السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. حمداں ثناواں کبریائی بڑھائی
یکتائی تنہائی، شہنشاہی تے بادشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین، اللہ احکم الحاکمین دی ذات واسطے جو کائنات دا حقیقی مالک خالق رازق داتا دستگیر، درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام المجاہدین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو، ساتھیو، عزیز بھائیو، میری آواز نو سنن والی میری معززہ صالحہ عزت ماں میری اسلامی روحانی ماؤں، بہنوں اور بیٹیوں، اللہ رب العالمین، اللہ احکم الحاکمین دی عظیم اور بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے اندروں ایک آیت مبارکہ جو اس وقت آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اور پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی اسے بات نو ہی عرض کر رہا سا انسان دی کامیابی اور کامرانی کس چیز دے اندر ہے؟ بندہ الیکشن جیتے تو کامیاب نہیں، کوئی ایسی نعمت عظمیٰ مل جائے تو بندہ سمجھتا کہ میں کامیاب ہوں، منسٹر لگ جائے، ہیڈ ماسٹر لگ جائے، بندہ سمجھتا میں کامیاب، لیکن کامیابی اور کامرانی کس چیز کا نام ہے؟ فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، فرمایا جڑا بندہ جہنم تو محفوظ کیتا گیا، جہنم تو بچ گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، اور انہوں جنت دا داخلہ مل گیا، یہ بندہ کامیاب، جہنم تو بچن والا اور جنت دا داخلہ مل جانا، یہ بہت بڑی کامیابی اور کامرانی ہے۔ اللہ ہنو سب نو نصیب فرما دے۔ تو میں عرض کر رہا ہاں جہنم تو بچن دے سبب، انہاں دے اندروں ایک سبب پہلا بیان کیتا سی کہ انسان دا عقیدہ درست ہونا چاہیے، عقیدے دی درستگی جہنم تو بچن دا سبب ہے۔ عقیدہ توحید ہوئے گا تو یقیناً بندہ جنت دا وارث بن جائے گا۔ اور دوسرا عمل پہلو بیان کیتا سی کہ نیت دے اندر اخلاص ہونا چاہیے، ریاکاری اور دکھلاوا نہیں ہونا چاہیے۔ نیت دا خالص ہونا، بندہ قربانی کرے، جہاد کرے، قتال کرے، نماز پڑھے، کوئی بھی کام کرے، تبلیغ کرے یا سخاوت کرے، اس دا اخلاص جڑا اس دے اندر ہونا چاہیے، اللہ دی رضا اور اللہ دی خوشنودی ہوئے گی تو وہ بندہ جہنم تو بچ جائے گا۔ اور تیسری بات میں بیان کیتی سی کہ دعا،
دعا ایک جہنم تو بچن دا سبب ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اللہ دے کولوں 3 وارا صبح تے 3 مرتبہ سوال شام نو کردا آندا اللہم انی اسالک الجنت، اللہ مینوں جنت دا داخلہ عطا فرما، تو جنت بول کے کہندی اللہ اینوں میرے اندر داخل فرما۔ اور جڑا بندہ جہنم تو بچن دی صبح اور شام 3 مرتبہ دعا کردا ہے تو نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم بول کے آندی ہے یا اللہ اینوں میرے بندے تو میرے تو محفوظ فرما۔ دعا عبادت کا ایک مغد ہے، اور دعا دے متعلق میں گزارشات کتاب و سنت دی روشنی دے اندروں چند باتاں بیان کر چکے ہیں کہ دعا کس وقت دے اندر قبول ہوندی ہے، او دے اوقات بھی بیان کر چکے ہیں۔ اور چوتھا جو میں عمل دسنا چاہنا اج دا خطبہ جمعۃ المبارک دے اندر وہ ہے نماز۔ نماز جہنم تو بچن دا سبب ہے، جلدی جنت دے اندر چلے جان گے۔ میدان معاشر دا دن ہوئے گا، انسان دی حساب و کتاب دا دن۔ اللہ تعالیٰ میدان عرفات دیاں زیارتاں نصیب فرما دے۔ اللہ اکبر۔ میدان عرفات دے اندر لوگ جمع ہوں گے، قیامت دا دن ہوئے گا تے ہر بندہ اپنے نفس دے اندر، ہر بندہ اپنے گناہاں دے مطابق پسینے دے اندر ڈوبا ہوئے گا، کہے نو گال تک، کہے نو گوڑیاں تک۔ میدان معاشر دے اندر کامیابی تے کامرانی اس دن ہونی ہے جس بندے نو نامہ اعمال اس دا سجے ہاتھ دے اندر پھڑایا گیا تو کہے گا میں کامیاب ہو گیا۔ اے ہے کامیابی۔ اپنے عزیز و قارب نو، اپنے والدین نو، دوست احباب نو کہے گا ویکھو مینوں نامہ اعمال جڑا ہے سجے ہاتھ دے اندر پھڑایا گیا، میں کامیاب ہو گیا، میں کامیاب ہو گیا۔ تے جنوں کھبے ہاتھ دے اندر پھڑایا گیا، اللہ اکبر، تے اپنے اندر آپس نو چک مارے گا، افسوس کرے گا، لیکن اس وقت دا پچھتاوا اس دے کسے کام نہیں آئے گا۔ کہے گا کاش میں دنیا دوتے رہ کے اللہ اور اس رسول صلی اللہ علیہ وسلم دیاں باتاں نو انہاں دے حکماں دے اتے اپنی زندگی بسر کردا تو آج یہ میں ندامت اور پریشانی تو محفوظ ہو جانا، لیکن اس وقت دا پچھتاوا اس سے کسے کام نہیں آئے گا۔ جنتی سوال و جواب دو بعد جنتی جنت دے اندر چلے جائیں گے تے جہنمی جہنم دے اندر چلے جائیں گے۔ آپ اس دے اندر بات چیت ہوئے گی، ہوں تے جدید سسٹم آ گیا، پہلو تے علماء سمجھا دیں سانا جنتی جہنمیاں نہ بات کریں گے تو لوگ آندے ہیں پتہ نہیں کس طرح بات ہوئے گی۔ ہوں تے جدید دور ہے، بندہ نیٹ تے بیٹھا ہے، ایمو کھولیے کتھے دا کتھے وے تے آواز بات آپ اس دے اندر کر رہے ہیں۔ جنتی جہنم دے اندر، جنتی جنت دے اندر چلے جائیں گے تے جہنمی جہنم دے اندر چلے جائیں گے تے جنتی سوال کریں گے فی جنتی یتسالون، جنتی سوال کریں گے جہنمیانو فی جنتی یتسالون، جنتی سوال کریں گے جہنمیانو ان المجرمین ما سلککم فی سقر، اے جہنمیوں تسی جہنم دے اندر کس وجہ دے اندر جہنم دے اندر داخل ہوئے ہو؟ تے کی جہنمی کی کہیں گے قالوا لم نکم من المصلین، اسی کی نماز نہیں سان پڑھ دے، اسی نماز نو ٹھکرانے سا، نماز پڑھن والے نو مزاق کرنے سا، نماز پڑھ دے نہیں سا۔ نماز کی چیز ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمان انسان جو ہندہ مسلمان ہو کے ایمان دے اندر داخل ہوئے گا، کدوں ہوئے گا داخل؟ جدوں نمازی ہوئے گا۔ مومن تے مسلمان کدوں ہوئے گا انسان؟ جدوں نمازی ہوئے گا۔
نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث مبارک صحیح مسلم دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کرتے ہیں، نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، فرمایا مسلمان مومن اور کافر بندے دے درمیان اگر فرق ہے تے صرف نماز دا ہے۔ کدا فرق ہے؟ نماز دا فرق ہے۔ تے نماز جڑی ہر حال دے اندر انسان دے فرض ہے، اے نہیں خوشی آئی ہے تے کھا رہی ہے قضا کر کے پڑھ لیں گے، نہیں غمی آئی ہے تے نمازی پڑھ گئے، دکھ تکلیف آئی تسبیحاں پڑھ لیں۔ مومن ہر حال دے اندر مومن جڑا نمازاں ادا کردا ہے تے نمازاں ادا کیویں کردا ہے؟ جویں نبی علیہ الصلوۃ والسلام نے ادا کیتی، جویں نبی علیہ الصلوۃ والسلام نے حکم دیتا ہے اسی طرح نماز ادا کردا ہے۔ نماز ایک ایسا فریضہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن تے مسلمان دے اوتے کچھ احکامات نے، کچھ ایسے قانون نے جڑے ہم وقت لاگو نہیں۔ مثال دے طور تے بندہ امیر ہے، ایک بندہ غریب ہے، امیر دے اوتے زکات فرض ہے سال دے بعد ایک مرتبہ، وہ اپنا نصاب کرے جنی زکات باندھی وہ زکات ادا کرے۔ اگر انہوں مال اللہ نے دیتا ہے تو زندگی دے اندر ایک مرتبہ حج بھی وہ تے فرض ہے۔ رمضان المبارک دے روزے زندگی دے اندر رمضان دے مہینے دے اندر 12 مہینے دے اندر ایک مہینہ رمضان دا اس دے اندر فرض ہے۔ لیکن نماز ایک ایسا فریضہ ہے جو ہر مرد دے اتے حج ہر عورت دے اتے مسافر دے اتے بھی فرض ہے، مقیم دے اتے بھی فرض ہے، حاکم دے اتے بھی فرض ہے، محکوم دے اتے بھی فرض ہے، بارش چل رہی ہے تاں بھی فرض ہے، اندھیریاں چل رہی ہیں تاں بھی فرض ہے، موسم خشک ہے یا سرد ہے، ہر حال دے اندر مومن دے اتے نماز فرض ہے۔ نماز ایک ایسا فریضہ ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دوسرے حکم دیتے اذان دا یا زکات دا، فرائض تے نافل جتنے بھی اللہ پاک نے حکم النبی علیہ الصلوۃ والسلام نے آرڈر جاری کیتے ہیں وہ کتے کیتے ہیں؟ زمین تے نہ دکے۔ لیکن نماز ایک ایسا تحفہ ہے جس دے واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 7ویں آسمان دے اتے سدرۃ المنتہا دے قریب اللہ پاک نے بلا کے 3 تحفے دیتے، انہاں 3 تحفیاں دے اندروں ایک تحفہ نماز ہے، ایک تحفہ سارے حکم کتھے ہوئے نے؟ زمین تے، لیکن نماز دی واری آئی، نبی کائنات علیہ الصلوۃ والسلام دا تحفہ معراج ہے۔ آج کہے یار دوست کوئی باہر فون کال دے، کوئی شے کال دے، خط کال دے تو بندے نو پڑھنا نہ آوے تو کہے ماسٹر یا ٹیچر نو آندا یار دس انہیں کی لکھیا ہے، میرے پتر نے، میرے بھرا نے، میرے دوست احباب نے کی خط دے اندر لکھیا ہے؟ وہ جو جنی دیر تک سوندا نہیں ہے خط اونی دیر تک انہوں سکون تے اطمینان قلب نہیں ہوندا، یار انہیں پتہ نہیں کی لکھ دیتا ہے۔ باہر دے ملکوں خط آیا وہ پڑھاندا ہے، نبی علیہ الصلوۃ والسلام کائنات دے نبی سدرۃ المنتہا قریب اللہ پاک نے تحفے تین عطا کیتے نے، انہاں تحفے اندر ایک تحفہ نماز ہے، تے نبی علیہ الصلوۃ والسلام دے تحفے دی قدر نہیں کرتا۔ اللہ اکبر، کتنی کی اہمیت نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کی تھی۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا علی بن طالب، سیدنا انس بن مالک رضی اللہ عنہما یہ بیان کرتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے آخری لمحات دے اندر نے، زندگی دے آخری لمحات دے اندر آخری ایام دے اندر نبی علیہ الصلوۃ والسلام کی حکم جاری کر رہے ہیں الصلاۃ وما ملکت ایمانکم، اے لوگوں نماز ادا کرو، نماز ادا کریا کرو اور اپنی لونڈیاں دے حقوق ادا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام وصیت فرما رہے ہیں، بلکہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی احادیث سنو،
نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث بیان کرتے ہیں، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان دے مبارک دے اندر جب تک حرکت رہی ہے، سکت رہی ہے بولن دی، نبی علیہ الصلوۃ والسلام جب تک بول سکتے ہیں۔ آخری بیماری دے اندر نبی علیہ الصلوۃ والسلام جب تک بول رہے ہیں یہ ہی کہہ رہے ہیں الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، لوگو نمازاں ادا کرو، نماز ادا کرو تے اپنے لونڈیاں دے حقوق دی پاسداری کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام دنیا تو جا رہے ہیں تے کس بات امت نو حکم دے رہے ہیں؟ نماز پڑھو۔ اج اسی اپنے باپ اور دادے دی نجائز وصیت تے ہی عمل کر لینے، بزرگ ٹور جانا دنیا تو کہہ جائیں شیخ پورے والوں کو رشتہ لینا بھی نہیں جے تو دینا بھی نہیں جے، لاہور والوں نہ تو حکا پانی بند، تو اسی آنے ہاڈا ابا ہاڈا دادا وصیت فرما گیا، اسی وہ وصیت نجائز وصیت تے عمل کر لیں۔ یہ نہیں آندے کہ وہ غلطی کر گیا اسی وہ وصیت نو چھڑ دئیے، نہیں جی ہاڈا ابا آ گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنی زندگی تے آخری ایام دے اندر ایک بات کہہ رہے ہیں کہ لوگوں نماز ادا کرو، نماز پڑھو، نماز کا حکم دے رہے ہیں۔ اللہ اکبر۔ اور کتنا کو پھر نبی علیہ الصلوۃ والسلام نے اس بات دی وصیت جو فرما رہے ہیں، صحابہ کرام نو وصیت فرما رہے ہیں، بلکہ اذان دے نبی علیہ الصلوۃ والسلام نماز دے متعلق کتنا کو اہتمام کر دے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے جو کوئی تنگی یا تکلیف ہوندی یا سورج نو کوئی گرہن لگدا یا کوئی ایسی مصیبت پریشانی ہوندی، نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندروں نکل دے، گھر دے اندروں نبی علیہ الصلوۃ والسلام کائنات نبی نکل دے، مسجد دے اندر آ کے نفل ادا کر دے، نماز پڑھ دے۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی غمگین ہوندے، پریشانی ویندے، سورج نو گرہن لگا تے پھر بھی نبی علیہ الصلوۃ والسلام کی کرتے؟ مسجد دے اندر نماز ادا کر دے۔ اج امت مسلمہ پریشانی دے زوال دے اندر پھنسی ہے۔ اسی تو پاکستان چی نہیں سا، مرون ملک سا، لیکن میسج چاہ رہے سن کہ پاکستان دے اندر فروری دے مہینے دے اندر 10 دھماکے ہو چکے، انسان پریشانی دے عالم دے اندر، پریشانی دے اتے پریشانی، دن دن 2 دن گزرے دھماکہ ہو گیا۔ لیکن اسی اتنے خوفزدہ ہون دے باوجود مسجد کی طرف نہیں آ رہے، نمازہ دی طرف نہیں آ رہے، بلکہ نبی علیہ الصلوۃ والسلام سیدنا ابلال رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ الصلوۃ والسلام غمگین ہوندے، پریشان ہوندے، دل نو سکون اور راحت لینا چاہندے، اطمینان قلب لینا چاہندے، تو نبی علیہ الصلوۃ والسلام سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ حکم دے دے، اے بلال اٹھو اذان پڑھو، اے بلال اٹھو اذان پڑھو تاکہ اپنے دل نو سکون اور راحت اور اطمینان قلب حاصل کریے۔ اج اذان ہویا تو لوگاں دے دماغ ہی پارے ہو جاندے، ایتھے کہ چوک دے اندر کھلوتا ہوئے گا کوئی بندہ اذان ہو جائے، وہ آندا کہ کاری یا مولوی جاؤندا جاندا کوئی بندہ اے نہ کہے آیا نماز پالی، وہ فوراً رسے تڑاتا ہے، مولوی صاحب کپڑے پلیت نے، اللہ دی دھرتی تے پلیت لگا پھرتا ہے، اب بس ہن مینوں آ کام ہے میں کر لاندا پھر پڑھ لاندا ہیں، جان چھڑاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نماز دے متعلق کی حکم دیتا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، جتھے صحابہ نبی دے لیٹھن اللہ انہاں دیاں قبراں دے تے کروڑا رحمتاں دا۔ نبی علیہ الصلوۃ والسلام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، سیدنا ابو ہریرہ حدیث دے راوی نے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابہ اے بات دسو، اگر کہے بندے دے دروازے دے اگوں نہر چل رہی ہوئے، نہر چل دی ایک بندے دے دروازے دے اگوں، تو دل دے اندر 5 مرتبہ اس دے اندر غسل کرتا ہے، کیا وہ دے جسم دے اتے میل کے چل رہے گی باقی؟ صحابہ آندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جڑا دن دے اندر 5 مرتبہ غسل کرتا ہے، وہ دے جسم دے اتے میل کے چل کتھوں رہنی ہے؟ وہ دے جسم دے اتے میل کے چل نہیں رہ سکتے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ ہوئی مثال اس مومن بندے دیئے
یہ مثال اس مسلمان بندے دی ہے جو دن دے اندر 5 مرتبہ وضو کردا ہے تے اللہ پاک او دے گناہاں نوں معاف کر دیندے نے، صغیرہ گناہ۔ دوسری احادیث بخاری مسلم دے اندر آ رہی ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح ایک دن دیا نمازاں اگلے دن تک تے جمعہ اگلے جمعے تک، رمضان المبارک دا مہینہ اگلے رمضان تک، فرمایا اے جنہ درمیان دے اندر عرصہ ہے، فرمایا انسان دے گناہاں دا کفارہ ہے، صغیرہ گناہ، کبیرہ نہیں، شرک نہ کیتا ہوئے صغیرہ گناہ۔ صغیرہ گناہ چھوٹے گناہ جڑے کرتا ہے، نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک نماز پڑھی سو اگلی نماز دے درمیان جڑے گناہ کیتے سو چھوٹے اللہ انہاں نوں معاف کر دیندا ہے۔ کس دی وجہ تو وضو کردا ہے آنگے مسجد دے اندر آندا ہے، اذان سنیے مسجد دے اندر آ گیا ہے، یہ نہیں کیا کام پہ آگیا جہاں فلانے تھا، نہ مسجد اندر آ گیا ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ چلدا ہے مسجد دی طرف آندا ہے، مسجد اقصی دی طرف آندا ہے جا ہور مساجد دی طرف آندا ہے، انج کر کے اپنا سجا قدم پوڑدا ہے، اللہ پاک اے دے گناہاں نوں معاف کر دینے، کھبا قدم پوڑدا ہے اللہ اے دے درجات بلند کر دینے۔ اتنا بڑا فریضہ، لیکن آج امت مسلمان اس فریضے نے بول چکی، اہی سمجھنے ہاڑے معاشرے دے اندر چلو بھائی جڑا بابا پڑھ لے گا، منڈیاں کھنڈیاں دا تے کام ہی نہیں گیا عمر دے اندر نمازی بن جائے، کی ضرورت ہے نماز پڑھا دی؟ جبکہ نبی علیہ السلام نے کی فرمایا قدم پوڑدا ہے مسجد دے اندر آندا ہے، قدم پوڑدا ہے درجے بلند ہو رہے نے، گناہ معاف ہو رہے نے، چلدا مسجد اندر آ گیا، مسجد اندر آمدا ہے تے آن کے دعا پڑھدا، سجا ہاتھ سجا قدم جڑا مسجد اندر رکھدا تے کی دعا پڑھدا، اللہم افتح لی ابواب رحمتک، اللہ میرے واسطے رحمت دے دروازے کھول دے، میرا دوست میرا بھائی عزیز و قرب اگر مسجد اندر آمدا ہی نہیں، رحمت لینے ہی نہیں جاندا تو اللہ رحمت کیویں کرے گا؟ رحمت والے کام ہی نہیں کرتا۔ مسجد اندر آ گیا، دعا پڑھی سو، نبی علیہ السلام نے فرمایا آن کے رکھتا تحیات المسجد تحیات الوضو، 2 رکھتا پڑھتا نیت ساریاں دی ہو سکتی ہے، پڑھتا ہے رکھتا تحیات المسجد تحیات الوضو 2 رکھتا پڑھتا ہے، نبی علیہ السلام نے فرمایا اے بہ جاندا ہے، اپنی جگہ دوتے بہ جاندا ہے، جنہی دیر تک جماعت نہیں ہے کھلوتی، یہ بیٹھا رہندا ہے، فرشتے اللہ دے ملائکہ فرشتے جڑے نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دے واسطے بخشش دی تے مغفرت دی دعا کر دے نے، فرشتے دعا کر رہے نے، اج اسی آنے فلانے تو دعا کرے، فرشتیاں دی دعا، فرشتے دعا کرتے رہندے نے، 2 رکعتاں پڑھ کے تحیات الوضو تحیات المسجد بہندا مسجد دے اندر جماعت کھڑی نہیں ہوندی، یہ بیٹھا رہندا دا وضو نہیں ٹردا، نبی علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے اے دے واسطے بخشش دی تے مغفرت دی دعا کرتے رہندے نے، اللہ انہوں معاف کر دی، اللہ اتے رحم کرتا ہے، رحم لواں گے تو رحم ہوئے گا، رحم والے کام کرانگے دے اللہ رحم کرے گا۔ نبی علیہ السلام دے احکامات سندے جاؤ، نبی علیہ السلام نے فرمایا انج کر کے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تشریف فرمانے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ چند 14ویں دا ویکھ لو کیویں چمک رہا ہے، 14ویں دا چند ویکھ رہے ہو؟ ہاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ویکھ رہے ہیں، فرمایا چند 14ویں دا ویکھن دے تانوں کوئی رکاوٹ نہیں، فرمایا کل قیامت والے دن اسی طرح تسی اپنے رب نوں ویکھو گے جویں 14ویں دے چاند نوں ویندے ہو، اللہ دا دیدار اسی طرح ہوئے گا، تے اللہ کس طرح اللہ دا دیدار نصیب لینا چاہتے ہو، اللہ دا دیدار ہوئے گا، تے اللہ دے دیدار واسے نبی علیہ السلام دی ایک اور حدیث بھی سن دے جاؤ، نبی علیہ السلام نے فرمایا جو مومن بندہ اللہ دے ہاں سجدہ ریز ہو جاندہ ہے، نماز دے اندر حالت سجدے دے اندر ہوندہ ہے، اللہ دے سب تو قریب اودوں ہوندہ ہے، جو سجدے دی حالت دے اندر سب تو قریب اودوں ہوندہ ہے،
اللہ دے قریب آ جاؤ تو اللہ رحم کرے گا، تے جدے اتے رحم ہو گیا وہ جہنم تو بچے گا تے جنت دا وارث بن جائے گا۔ جہنم تو بچن دا سبب چوتھا بیان کر رہا ہوں، وہ ہے نماز۔ مومنہ دی دلان دا سکون اور مومنہ دے سکون دلان دی راحت اور اطمینان قلب۔ اطمینان قلب کس دے اندر ہے؟ کتاب و سنت دے اندر عمل، کتاب و سنت دے اتے عمل کرو گے اطمینان قلب ہے۔ اج دل دی تکلیف کسی نو ہو جائے، کسی نو کوئی بیماری لگ جائے تو ڈاکٹر دی تجویزات دے مطابق جائے، پرہیز کر رہا ہے کہ اے ڈاکٹر نے کیا ہے اے کھانا نہیں کھانا، دل دی تکلیف واسطے نہیں تو بڑھ جائے۔ کائنات نبی صلی اللہ علیہ وسلم نے 1438 سال پہلوں کہہ دیتا ہے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا خبردار خبردار، اطمینان قلب چاہتے ہو، دلانو سکون چاہتے ہو، دلانو راحت چاہتے ہو، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا اللہ نو یاد کرن دے نال اطمینان قلب ہوئے گا، دلانو سکون تے راحت کیویں حاصل ہوئے گی؟ فرمایا اس بات دے اندر حاصل ہوئے گی کتاب و سنت دے اوتے چلن والے تسی بن جاؤ۔ اطمینان قلب کس دے اندر ہے؟ نماز، دین دے اندر، کتاب و سنت دے اندر۔ اور کتاب و سنت دے عمل کنی دیر کرنا ہے؟ اونی دیر تک کرنا ہے جنی دیر تک اسی زندہ ہاں، جنی دیر تک زندہ رہاں گے، تکلیف آئے، پریشانی آئے، مصیبت آئے، اسا اللہ رسول دے حکم دے اتے قائم اور دہم رہنا ہے۔ آسان نمازاں پھر بھی پڑھنی ہے، مصیبت آئی ہے، پریشانی آئی ہے، سٹ لگ گئی ہے، نماز پھر بھی ادا کرنی ہے، نماز دے اندر سستی نہیں کرنی۔ رب کہندہ پڑھ نمازاں تو، منڈی بہاولدین والے، رب کہندہ پڑھ نمازاں تو، کتھے کہہ رہا ہے؟ یا ایوہ الذین آمنوا وارکعوا مع الراکعین۔ اے لوگوں نماز پڑھو جماعت دے نال، رکوع کرو رکوع کرنے والے دے نال، یعنی کہ بعد جماعت نماز پڑھو۔ رب کہندہ پڑھ نمازاں تو، پاویں نال اشارے پڑھنی پئی، میرے دین والوں منہ موڑی نہ، پاویں جان تلی تے ترنی پئی، اے دین سانو نبیاں دسیا، نہ منے جہنم سڑ جائیں گا۔ رب تینوں جنت دے دے وے کام بانجی گا پھر تر جائیں گا۔ رب نو پل جانیا، رب نو پل جانیا، اے دل دے مرد مٹاندا ہے، مٹاندا کہ نہیں؟ اللہ پاک نے شروع تو کیا؟ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ فرمایا اس کتاب دے اندر کوئی شک نہیں، لیکن یہ ہدایت متقین واسطے۔ فرمایا اے دل دے مرد مٹاندا ہے، اے دل دے مرد مٹاندا ہے، رج رج قرآن تو سنیا کر۔ اے دل دے مرد مٹاندا ہے، اے دل دے مرد مٹاندا ہے، رج رج قرآن تو پڑھیا کر، ہر روز تلاوت کر کر کے تو پھول جنت دے چنیا کر، تو پھول جنت دے چنیا کر۔ قرآن دی برکت ایسی ہے، قرآن دی برکت ایسی ہے، جدوں پڑھسی جنت وڑ جائیں گا۔ رب تینوں جنت دے دے وے کام بانجی گا پھر تر جائیں گا۔ رب نو پل جانیا، رب نو پل جانیا۔ توبہ دے بوئے کھلے نے بوئے مسجد، نمازی بن جا، سجدے کرن والا بن جاتے، تلاوت کرن والے بنن تو بعد پچھلے گناہاں دے اوتے اللہ دے کولوں پشیمان تے شرمندہ ہو جا، توبہ کر لے۔ اللہ دے قرآن نے کی کیا؟ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔
فَاسْتَغْفِرُوهَا، اے ایمان والے گناہاں دے اُتے توبہ کرو تے پکی سچی توبہ کرو، توبہ دے بوئے کھلے نے، تو رب دے کولوں ڈریا کر، توبہ دے بوئے کھلے نے، تو رب کو معافی منگیا کر، توبہ دے بوئے کھلے نے، تو رب دے کولوں ڈریا کر، ہر روز نمازاں پڑھ پڑھ کے تو جنت دے اندر وڑیا کر، قرآن جن نمازی جدوں تو بن جائیں گا پھر اللہ کو تو ڈر جائیں گا، رب تینوں جنت دے دے وے کام بن جی گا، پھر تر جائیں گا، رب نو پل جانیا، رب نو پل جانیا، ایتھوں ٹر جانا ہی ایک دن تو، ایتھوں ٹر جانا ہی ایک دن میں، ایتھوں ٹر جانا ہی ایک دن تو، سارا قبراں دا مال ہیں، سارا قبراں دا مال ایتھوں ٹر جانا ہی ایک دن میں، جانا ہے کہ نہیں؟ اللہ دے قرآن نے کیا فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے، ایتھوں ٹر جانا ہی ایک دن تو، اے دنیا ایک کھلونا ہے، ایتھوں ٹر جانا ہے ایک دن تو، اے دنیا ایک کھلونا ہے، جس دے تو ایتھوں ٹر جانا پھر پرت کدی نہیں آنا ہے، پھر پرت کدی نہیں آنا ہے، گناہگار بندہ تینوں کہندا ہے جے عمل نہ ہوئے پھر ہار جائیں گا، جب عمل نہ ہوئے پھر ہار جائیں گا، رب تینوں جنت دے دے وے کام بن جی گا، پھر تر جائیں گا، رب نو پل جانیا، رب نو پل جانیا، رب بھیجیا راہبر سونے نو، کڑا نبی ہے ہاڈی رہنمائی واسطے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، رب بھیجیا راہبر سونے نو جدی دو جگ وچ سلطانی ہے، رب بھیجیا راہبر سونے، تانوں اللہ پاک نبی دا روزہ دیاں زیادہ نصیب فرمائے، اللہ اکبر، رب بھیجیا راہبر سونے نو جدی دو جگ وچ سلطانی ہے، جدی صورت سیرت آلہ ہے، جدی بے داغ جوانی ہے، بوئے جنتاں دے کھل جاون گے، بوئے جنتاں دے کھل جاون گے، جے اس دی غلامی کر جائیں گا، رب تینوں جنت دے دے وے کام بن جی گا، پھر تر جائیں گا، رب نو پل جانیا، رب نو پل جانیا، اگر نمازاں پڑھو گے نبی علیہ السلام دے تحفہ سمجھو گے، پیغمبر علیہ السلام نو دی عظمت اور عزت ہے، خیر خائی تے پلائی کرو گے، ہر عمل دے کرو گے تو یقیناً اللہ پاک جنت جیسی نعمت تانو عطا کرے گا اور جہنم تو محفوظ کر دے گا۔ اللہ دے حضور دعا ہے جو بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔